رب کائنات نے کلام عزیز دے اندر ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ مالک مولا نے ارشاد فرمایا حبیب پیارے دے اسوہ حسنہ نو سرکار دے طریقہ حیات نو میں جناب عالمین واسطے اعلیٰ نمونہ بنایا بہترین نمونہ بنایا میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء یاد رکھنا اس چیز نو اپنے اذہان دے اندر راسخ کرنا کئیاں جناب اعلیٰ چالاک لوگاں نے عوام الناس دے ذہن دے اندر تصور جناب اعلیٰ راسخ کر چھوڑیا ہے کہ شاید ولایت کسی اور چیز دا نہ ہوندا ہے علم کسی اور چیز دا نہ ہوندا ہے میرے سرکار دے علماء جس ہستی دے عرص مبارک دے اندر میں تسی جمع ہویا مصلی تے بیٹھ کے فقیری کرن والا مسند تدریس تے بیٹھ کے مصطفیٰ کریم علیہ السلام دا دین پڑھاون والا اس زمن دے اندر ایک کوئی میں مثال جناب دی خدمت دے اندر پیش کر کے اجازت طلب کرنا میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء سیر اعلام النبلاء شریف دے اندر جناب اعلیٰ ایک روایت مذکور ہے اور مستند روایت جڑی میں عرض پہ کرنا علامہ بقی الدین ابن مخلد رحمت اللہ تعالیٰ علیہ آپ جناب اعلیٰ اندلس دا رہن والا اللہ دا فقیر فرمایا میں امام احمد ابن حنبل دا شورا سنیا آپ دا نا سنیا میں ارادہ کیتا میں بھی جناب اعلیٰ جاواں گا زانوے تلمس تے کراں گا حصول علم و جناب اعلیٰ میں آپ دی خدمت دے اندر رہ کے علم دے چام پیاں گا فرمایا میں سمجھیا بس جانا ہے تے پڑھ لینا ہے تے مڑانا ہے فرمایا مینوں نہیں سی اندازہ حصول علم واسطے کتنے درد برداشت کرنے پیندے نے کسب فیض واسطے کتنی تکالیف چ گزرنا پیندا ہے فرمایا میں جناب اعلیٰ چند اللہ دے بندیاں نال مل کے ایک کشتی کرائے تے خریدی فرمایا این سمندر دے وسط دے اندر آپ فرمان لینے طوفان آیا فرمایا کشتی جناب اعلیٰ ٹکڑے ٹکڑے ہو گئی جدوں اسی پانی دے اندر جناب اعلیٰ غرق ہوندے اپنے آپ نو ویکھیا میں سمجھیا شاید زندگی دا سورج دوبارہ نہیں ویکھ سکاں گے لیکن اللہ نے کرم کریمانہ فرمایا موت نو اتنا قریب تو میں ویکھیا لیکن اللہ نے مینوں حیات عطا فرمائی فرمایا ایک پھٹے تے لگدا لگاندا میں ایک جزیرے تے پہنچیا میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء توجہ چاہواں گا آپ فرمان دینے جناب اعلیٰ اللہ دا ایک بندہ کھڑا میں اودے کولوں پوچھیا شہر بغداد دا کتنا سفر رہندا ہے کہندا ہے میاں 400 میل دا فاصلہ طے کرے گا تاں شہر بغداد جا کے پہنچے گا فرمایا میں سوچیا چلو 400 میل تے پیدل ہی طے کر لواں گا میں سنائی جانا تسی سنائی جان دے ہو لیکن غور کرو مسلمانوں موت نو اتنا قریب ویک کے چنگیاں دے پتے پانی ہو جان لینے اتنا سفر جناب اعلیٰ پا پیادہ سوچیا بھی جائے مسلمانوں پھر بھی جناب اعلیٰ پتے پانی ہو جان لینے فرمایا میں چل لگے ایک دن آیا میں شہر بغداد پہنچ گیا فرمایا شہر بغداد دے اندر پہنچ کے میں اللہ دے بندے کو لو پوچھیا امام احمد ابن حنبل جناب اعلیٰ کس مسند تے بیٹھ کے کس مسجد دے اندر بیٹھ کے درسی حدیث ارشاد فرمان لینے فرمایا اللہ دا بندہ میں نو کہن لگا میاں تو پڑھن واسطے آیا میں عرض کی تھی جی قبلہ پڑھن واسطے آیا فرمان دینے تیرے پڑھن دا خواب تے پورا نہیں ہونا میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء فرمایا میں نو فکر دامن گیر ہوئی میں آکیا کیوں جناب لوکی پڑھ دے پہنے میں کیوں حصول علم واسطے نہیں بہ سکدا میں نو کہن لگا بادشاہ وقت جناب اعلیٰ امام احمد ابن حنبل کو لو کسے گل تو ناراض ہویا آپ نو گھر دے اندر مقید کر دیتا گیا نظر بند کر دیتا گیا نہ کسے نو آن دی اجازت نہ جان دی اجازت سخت فوجہ نے سخت پیرے لائے ہوئے نے میں پوچھیا جناب اعلیٰ بغداد دی جامع مسجد دے اندر کون بیٹھ کے آپ دی مسند تے جناب اعلیٰ درس حدیث پہ دیندا ہے کہندے نے جا اتھے تنو اللہ دے کامل ولی ملن گے میرے سرکار دے علماء فرماندہ ہے حضرت یحییٰ بن معین بیٹھے نے گل طویل میں بالکل مختصر پہ کرنا خدا را توجہ کرنا تاکہ اصل جناب اعلیٰ تصور واضح ہو جائے جس مقصد واسطے جمع ہویا مسلمانوں اس مقصد دا حصول ہو جائے میرے سرکار دے نوکرو فرماندے نے میں جناب اعلیٰ بیٹھا حضرت یحییٰ بن معین اگے فرمایا جدو جناب حدیث دا درس مکمل ہویا میں اس طرح سوال واسطے اپنا ہاتھ کھڑا کیتا جدو سوال و جواب دی نشست شروع ہوئی میں پہلا سوال جناب اعلیٰ اپنی مطلب دا کیتا فرمایا جدو دوجے سوال دیواری آئی میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء فرماندے نے لوگ کا میرا کپڑا کھچیا تھلے بہ جائے تے ایک وقت دے اندر ایک سوال کرن دی اجازت تے فرمایا میری اکھاں چوں آنسو آ
آ گئے میں آکھیا لوگوں مینوں تھوڑے قانون دا نہیں سی پتا مینوں نہیں سی پتا ایتھے ایک وقت دے اندر ایک سوال کیتا جاندا ہے خدا را مینوں اجازت دے جس سوال دی نیت نال میں ایتھے آیا ہاں کم از کم مینوں سوال تے کر لین دیو فرمایا میں حضرت یحییٰ بن معین کولوں پوچھیا کہ بلا تسی امام احمد بن حنبل دے بارے کی فرمان لے ہو میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء فرمایا حضرت نے سر جھکایا کافی دیر جناب اعلیٰ اپنا کپڑا سر تے لے کے بیٹھے رہے میں سوچیا جدے کولو بادشاہ ناراض ہوئے جدے جناب اعلیٰ دروازے تے سخت پیرے ہون شاید انہاں دا نہ لین تو ڈر دے پینے میرے سرکار دا نوکرو آپ فرماندے نے تھوڑی دیر بعد حضرت یحییٰ بن معین نے سر اٹھایا فرمایا آنکھاں چوں آنسو پیتر دینے فرمایا اللہ دے بندے کی پوچھ بیٹھا ہے میں تے ایک معمولی دیا مدرس ہونا وا میں تے حدیث پڑھاون والا استاد ہونا وا جدے بارے تو میرے کولو پوچھتا پہ آئے او کوئی عام ہستی نہیں ہوتے امام المسلمین ہوندے نے ہوتے مسلمانہ دے امام ہوندے نے فرمایا میں سوچے ہون تے پڑھنا ہی پہنا ہے یہ آخری 2-4 منٹ میں اہم ترین گلاں تھوڑے تک پہنچاندا پیا مسلمانوں آپ فرماندے نے میں ارادہ کیتا ہون تے جانا ہی پہنا ہے ہون تے پڑھنا ہی پہنا ہے ہون تے دانویں تلمس تے کرنے ہی پہنے نے فرمایا میں اللہ دے ایک بندے نو آکھیا میرے نال چل امام احمد ابن حنبل دا گھر راوے مینوں ہاتھ دے اشارے نال دس دیویں فلاں دروازہ امام دا ہے فرمایا میں جاندا پیا جناب اعلیٰ انہیں آکھیا میں ہاتھ دا اشارہ کوئی نہیں کرنا بادشاہ ناراض ہے شاید میرے توی ناراض ہو جائے میرے سرکار دو عالم علیہ السلام دے علماء فرماندے نے انہیں آکھیا میں اک دا اشارہ کر دیاں گا فرمایا چل دیاں اس نے اک دے اشارے نال مینوں امام دا دروازہ دسیا فرمایا میں ویکھیا جناب اعلیٰ سخت پیرے لگے نے خاص طور تے جڑے علماء و طلباء بیٹھے نے توجہ چاہواں گا آپ فرماندے نے میں سوچیا قصبے لمبا سے جانا تے پینا ہی ہے فرمایا میں اپنی لتاں تے اپنے بازواں تے پٹیاں بدیاں اس طرح معذور بن کے میں بغداد دیاں گلیاں دے اندر بھیک پیا منگدا لوکاں کولو خیر پیا منگدا میں امام احمد ابن حنبل دے دروازے تے آیا فرمایا میں اس طرح کر کے ہاتھ پھیلائے او لوگوں اندلس چوں ایک منگتا منگن واسطے آیا ہے اندلس چوں فقیر خیرات لین واسطے آیا فرمایا میری آواز دے اندر اتنا درد پیدا ہویا امام احمد ابن حنبل خود ایک سکہ لے کے باہر نکل آئے فرمایا میرے کاسے دے اندر سکہ ڈالن لگے میں آپ دے پیراں تے ہاتھ رکھ کے عرض کی تھی کہ بلا میں سکے پنن واسطے نہیں آیا میں تے مصطفیٰ دے دین دا علم پنن واسطے آیا ہوا کہ بلا میں سکے لین واسطے نہیں آیا میں تے آقا دی شریعت دا علم لین واسطے آیا فرمایا امام نے مینوں جھڑکیا جے پکڑا گیا تے تم ہی زندان دے اندر ڈال دیتا جائے گا نہ جانے کدوں مرے گا کدوں جیویں گا تینوں ادراک بھی نہیں ہوئے گا میں کہا کہ بلا روز میں پنن آ جاواں گا روز بجائے سکہ دین دے مینوں سونے دیاں حدیثاں سنا دینا اس نو علم دا عشق کہندے نے مسلمانوں کسے صاحب دل دا ایک جملہ مینوں یاد آیا آپ پہ فرماندے نے کہ عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں اور رخ ہووے یار دا نگاہاں سامنے پھر تینی گرد نہ بچائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں عشق دیاں اگاں نہیں لائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں فرمایا پھر سجی بغداد دی جامع مسجد امام احمد ابن حنبل پھر جلوہ کرنے فرمایا بھیڑ لگی میں حیران ہویا کہ جناب میں نو بیٹھن دی جگہ بھی نہ ملی ایک مقام تے کھڑا ہو گیا فرمایا بلا کے سامنے بیٹھان دینے بقی الدین میرے سامنے بے تو علم واسطے درد برداشت کیتا ہے جڑا تینو علم ملے گا عام علم نہیں ہوئے گا علم نافع ہوئے گا اس پیغام تے میں اپنی گفتگو نو ختم پہ کرنا کہ خدا را ماحول نو اتنا فرسودہ نہ کیتا جائے شکر کرو کہ حضرت جیسے سجادگان جلوہ کرنے آپ تشریف فرمانے کے خانقاہ دا اصل تصور ساڑھے سامنے زندہ و جاوید موجود ہے
ورنہ معاملات ایسے ہوئے پہ کہ جو اصل تصور ہے بالکل منہدم ہو کے رہ گیا. جس ہستی دے عرس دے اندر اسی بیٹھے ہیں نا جمع ہو کے, آپ دے قول مبارک میں اج ہی پڑھیا تے مینوں بڑا پسند آیا. فرمایا علماء دیاں جتیاں ساڈے سر تے اور ساڈیاں جتیاں دنیا داراں دے سر تے. یہ حضرت خواجہ احمد مہروی رحمت اللہ تعالی علیہ آپ دا پیغام ہے. اللہ تبارک و تعالی اس آستانے نو قیامت تک آباد و شاد فرمائے. آخری جملہ میں عرض کر کے جناب کو اجازت طلب کرنا, بعدوں کو کہ سبحان اللہ ارشاد فرما دے. فرمایا شان فقر و حشمت عرفان خواجہ مہروی, ملک صدق و فقر کا سلطان خواجہ مہروی, ملک صدق و فقر کا سلطان خواجہ مہروی. اولیاء حق تعالی کا تشخص اس کی ذات, کاملان عشق کی پہچان خواجہ مہروی. اور ایک ممتاز عالم دین اور محب مصطفیٰ, برگزیدہ عارف رحمان خواجہ مہروی. وآخر دعوانا